اللہ نے دسیا فرشتیوں جنت دے باغاں چ سجدے کرنا سوکھا ہے پر بیٹیاں روندیاں آئیں ہوئے بھی پردیس پتھر دی زمین ہوئے ریتلی زمین ہوئے گرم زمین ہوئے پانی بھی نہ ہوئے بچے بھی روندے ہون خیمیاں نو بھی اگاں لگ جان ہوئے بھی پردیس پانی دا پتہ نہ ہوئے جنت دے باغاں چ سجدے کرنے سوکھے نے انج دی تبدیلی ہے دا سجدہ کرنا اوکھا ہے حسین نے آخری سجدہ کیتا فرشتیاں نو سمجھ آ گئی اللہ نو تسبیحاں پڑھنے والے فرشتیاں دی لوڑ نہیں رب نو تے انج دے بندے چاہیے نے جڑے او دے نا تو پتر بھی قربان کر دینے سبحان ربی العالی بھی سجدے چ پڑھ دینے فرشتیاں نو اج پتہ لگیا فرشتیاں نو انی عالم دی اج خبریں ہو گئی اللہ چاہتا بندیا میرے سجدیاں دی لوڑ نہیں اللہ نے فرمایا فرشتیوں کچھ او ہونگے کیڑے فساد کرنگے کچھ او ہونگے سجدے چ رب دی یاد کرنگے الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم ادباد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ذکر شہداء کرب و بلا گزشتہ کی جمعۃ المبارک تو آپ باب سماعت فرما رہے ہو اجدہ موضوع امام حسین دا آخری سجدہ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ تلاوت کی تھی رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ فرمایا اے ایمان والو مدد لو نماز کو لو
فرمایا استعینوا بالصبر والصلاۃ، استعانت کرو، مدد طلب کرو نماز اور صبر کرو. نہ نماز ربے تے نہ صبر ربے. اللہ قرآن چ فرما رہے نماز تے صبر کو مدد لو. آخر تے ارشاد فرمایا ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر والے دے نال ہے. اللہ نے ذکر دو چیزاں دا فرمایا، نماز اور صبر. آخر تے فرمایا کہ اللہ صبر والے دے نال ہے. اللہ یہ بھی کہہ سکتا سی کہ اللہ نماز تے صبر والے دے نال ہے، کیونکہ ذکر دو چیزاں دا ہو رہے ہیں. فرمایا استعانت تے مدد لو نماز تے صبر کو لوں، مگر اللہ صبر والے دے نال ہے. گرامی قدر حضرات، اللہ نے انج کیوں فرمایا؟ تو کربلا دے میدان وچ یزیدی بھی نبی دا کلمہ پڑھ دے سن تے حسین بھی نبی دا کلمہ پڑھ دے سن. نمازاں کربلا دے میدان چ او بھی پڑھ رہے تھے، نمازاں حسین بھی پڑھ رہے. ہو سکتا ہے کسی نے خیال آؤں کہ اللہ نمازیاں دے نالے تے ہو رہے رب یزیدیاں دے بھی نالے. پر کربلا دے میدان یزیدی نماز پڑھ کے ظلم کر رہے تے حسینی نماز پڑھ کے صبر کر رہے. اللہ فرمایا ان اللہ مع الصابرین، فرمایا اللہ صبر والوں دے نالے. رب نے دسیا میں کل بھی حسین دے نال ساں تے میں اج بھی حسین دے نال ہاں. ان اللہ مع الصابرین، فرمایا اللہ صبر والے دے نالے. اس آیت مبارکہ چ اللہ نے دو چیزیں بیان فرمائیاں، نماز تے صبر. واہ حسین تیری عظمت تو صدقے جاواں، او دی زندگی شروع صبر تو ہو رہی کہ ختم نماز تے ہو رہی. یعنی قرآن دی آیتاں دی تفسیر میرا حسین کربلا دے میدان چ کر رہا. گرامی قدر حضرات، سجدے تے کائنات چ بڑیاں نے کیتے. جب تو کائنات بنی قیامت تک رب نو سجدے ہوندے ہی رہن گے. بڑیاں بڑیاں نمازاں پڑھیاں، اللہ نے بڑیاں نو نماز پڑھن دی توفیق عطا کی تھی. اج جڑے نماز نہیں پڑھ دے وہ بہانے تلاش کر دے نے. کوئی کہندا میرے کپڑے خراب نے، کوئی کہندا میرا وضو نہیں، کوئی کہندا میں بڑی مصیبت ہے چاہیے میرے کو وقت نہیں میں نماز پڑھا، کوئی کہندا میں مصروف تے بزی بڑا میرے کو نماز پڑھن دا ٹائم نہیں. پر حسین نے کربلا چ دسیا وہ جڑا پتراں دیاں لاشاں بھی پہ چکدا ہے، وہ جڑا بتیجیاں دیاں لاشاں بھی پہ چکدا ہے، وہ جڑا بھانجیاں دیاں لاشاں بھی چکدا ہے، وہ ویراں دے بازو پہ اکٹھے کر دے. وہ دی سکینہ بھی رو رہی، وہ دی زینب بھی رو رہی، شہربانو بھی رو رہی، ام لیلہ بھی رو رہی، اتھے ساریاں بیبیاں پاکہ بھی رو رہیاں. ہے بھی پردیس 3 دن دی بھوک بھی، پیاس بھی 3 دن دی، ہے بھی کربلا دے میدان تے ٹبے تے ریگستان وچ کھڑا ہے، پانی بھی باندھے، مکہ بھی دور، مدینہ بھی دور، او دا ساتھی بھی کوئی نہیں. او یار کسے دا اللہ نہ کرے کو مر جائے تے کو بہتا نہیں تے پنڈ والے لوگ دن افسوس کرن آ جاندے. کسے دا پتر مر جائے 4 لوگ جنازے نو کندھا دینی آ جاندے، او دے نال افسوس کرن والا بھی کوئی نہیں، او دے پتراں نے جنازے نو کندھے دین والا بھی کوئی نہیں. پر وہ پھر بھی نماز پہ پڑھدا ہے. انہیں دسیا تیری مصروفیت کوئی حسین دی مصروفیت تو زیادہ تے نہیں، تیری مصیبت کو حسین دی مصیبت تو بڑی تے نہیں. میں پھر بھی نماز پڑھ رہا، میں پھر بھی سجدہ کر رہا. اتھے وضو لئی پانی بھی کوئی نہیں، مصلی بھی کوئی نہیں، قلین بھی نہیں، ایسے بھی نہیں لگے. میری ملت نوجوانوں انہیں آکھا کی ہویا یہ پانی نہیں میں وضو نہیں کرنا تے تیمم کر لینا. گرامی قدر حضرات آکھا کی ہویا یہ مصلی نہیں، میں ابراہیم دے مصلی تے کعبے تے کھلو کے نمازاں پڑھیاں، نہ محمد دے مصلی تے کھلو کے مدینے نمازاں پڑھیاں. اج کی ہویا یہ مصلی نہیں، میں ریت نہیں مصلی بنا لینا. اسی تے کہنے ہیں منہ طرف کعبہ شریف، اتھے پتہ ہی نہیں کعبہ ہے کدھر. انہیں آپ ہی نہیں سوچیا کعبہ کدھر ہے. انہیں آکھیا اللہ اکبر، گردن چ تیر، ایتھے نیزہ، 313 زخم نے. پر میری ملت نوجوانوں انہیں آپ ہی نہیں آکھیا منہ طرف کعبہ شریف. ریت نلی تیمم کر کے تے سجدے چ سر رکھیا. اتوں آواز آئی دنیا کعبے وال ویکھ کے سجدہ کر دیے، اج کعبہ تیرے وال ویکھے گا، جدھر منہ کرے گا ادھر ہی کعبہ ہو جاوے گا. انہیں سجدہ کیتا. اج اس سجدے دی مشال آپ احباب دے گوش گزار کر رہی ہیں. گرامی قدر حضرات امام دی زندگی صبر تو شروع ہو رہی تے نماز تے ختم ہو رہی. میرے امام نے سجدے تے نماز دی اہمیت جاندیا دسی. فرمایا او میرے نانے دی امت یاد رکھے آجے اس اوکھے ڈاڈے امتحان دے ویلے اذیت دے ویلے میں سجدہ نہیں چھوڑیا. میرے غلاموں
تے میرے نا دے لنگر کھان والے تے نعرے لگان والے ہو سجدہ نہ چھڑے آجے، سجدہ نہ چھڑے آجے۔ گرامی قدر حضرات آخری بیلے سجدہ کیتا، آئیے میں اس سجدے دی کیفیت آپ احباب دے گوش گزار کرا۔ پڑھا قرآن بھائی، اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا والذین یبیتون لربہم سجدا، نہیں بولے سبحان اللہ۔ میں جدوں نواں جمعہ پڑھانا آیا نا تے میں ایک جمعہ کوئی پونا گھنٹہ ترنم نہ لگایا، افضل قادری صاحب طرز نہ لگائی۔ جدو آخری 15 منٹ لگے تے میں طرز لگائی، ایک بابا بول کے کہندا ہن پتہ لگا آسی صاحب آئے نے، تے میں شروع چی ترنم تے طرز اس واسطے لگا لینا تو انہوں پتہ لگ جائے آسی صاحب آگے نے، پر تُسی بھی سبحان اللہ کہو منوں پتہ لگے تُسی بھی آئے ہو بھائی۔ ہاتھ چوک کے بولو سبحان اللہ، بیٹا بیٹا سارے بیٹھ گئے۔ نہیں تو اڈی سبحان اللہ اونج دی نہیں جے میں تقریر کرنا چاہنا، اونج دی سبحان اللہ بولو بھائی۔ جیڑا ہاتھ نہیں نہ چکتا نال دا پہلی سہارا کراؤ تو دا ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، پروردگار نے فرمایا اوج نہ دیاں راتا اللہ دی بارگاہ سجدے تے قیام جبیت جاندیاں نے۔ نوجوانوں دی قدرت دے کارخانے دے اندر کچھ لوگ ایسے نہیں جنہ دیاں سجدے تے راتاں گزر جاندیاں نے، او دی قدرت دے کارخانے چ کچھ لوگ ایسے نہیں انہاں دی رات ایک سجدے چ گزر جاندی ہے۔ کچھ ایسے نے یاروں انہاں دی رات سجدے چ گزر دی ہے، پر انہیں انج دے بھی بندے بنائے نے او دی رات مک جاندی ہے، انہاں دا سجدہ ہی ختم نہیں آندا۔ نوجوانوں اسی عصر دی نماز پڑھن جائیے، مغرب تو پہلے گھرے آ جانے آؤ، اسی زور دی نماز پڑھن جائیے، عصر تو پہلے گھرے آ جانے آؤ، اسی مغرب پڑھن جائیے، عشاء دے تک گھرے آ جانے آؤ، عشاء پڑھ کے فجر تو پہلے گھرے آ جانے آؤ۔ دنیا نمازاں پڑھ دی رہی، سجدے کر دی رہی، پر لوگ سجدہ کر کے گھرے آ جاندے رہی۔ اللہ نو مطلوب سی کوئی ایک انج دا بھی ہوے جڑا نماز پڑھے پر قیامت آ جائے او دا سر سجدے چی رہ جاوے۔ میرے آقا نے فرمایا قیامت نو انسان اوویں اٹھے گا، اس حالت چی اٹھے گا جڑی حالت دے اندر موت آئی۔ جڑا سجدہ کر دیا مر جائے سجدے چی اٹھے گا، جڑا روزے چا مر جائے روزے دی حالت چی اٹھے گا، جڑا گناہ کر دیا مر جائے گناہ دی حالت چی اٹھے گا۔ با حسین کربلا دے میدان چ انج دا سجدہ کیتا، دنیا قیامت نو قبراں چی اٹھے گی، حسین سجدے چی اٹھے کیوں بولے سبحان اللہ۔ نوجوانوں دا پنجابی جو ترجمہ انج کراؤں، نانے دا دین بچایا زینب دیاں سونیاں ویرانے، نانے دا دین بچایا زینب دیاں سونیاں ویرانے، کربل وچ عشق نماز دیاں کر چھڑیاں حسین اخیرانے، کربل وچ عشق نماز دیاں کر چھڑیاں حسین اخیرانے۔ میرے آقا نے فرمایا الصلاۃ معراج المؤمنین، فرمایا نماز مومنہ دی معراج ہے۔ میرے آقا نے فرمایا مجھے تے رب ہر بندے دی شارگ دے قریب ہے، پر بندہ رب تو دور ہے، اللہ قریب ہے بندہ دور ہے۔ عرض کی دی کملی مانیا کہ کدے بندے دا دل کرے ماں بھی قریب ہو جاواں، فرمایا پھر سجدے چ آ جاؤ۔ انسان اللہ دے قریب سب تو زیادہ ہوندے ہیں جدوں سجدے چ ہوندا ہے۔ اللہ نے قرآن چ فرمایا سجدہ کرتے قریب ہو جا،
سجدہ کرتے قریب ہو جا کربلا بچ حسین نے جدو سجدہ کیتا اللہ نو اینا قریب پا لیا عرض کی اللہ تیرے قرب جتے بڑا لطف ہے نہ قیامت تک اس قرب چ رہنا چاہنا اللہ نے فرمایا تو سجدے چ رہی میں تیرے قریب ہی رواں سجدے چ رہا میں تیرے قریب ہوں یا حسین یا اچھا بولو اچھا سارے یا حسین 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 ماشاءاللہ نوجوانوں جڑے بلے اللہ نے انسان نو بنایا اللہ نے رشا فرمایا اذ قال ربک للملائکۃ انی جاعل فی الارض خلیفہ دوسرے مقام پہ اللہ نے فرمایا اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین اللہ نے فرمایا میں مٹی دے نال بندہ بنانے لگا فرشتیاں نے عرض کی تھی یا اللہ اسی بڑیاں تیریاں تسبیحاں پڑھنا واسطے اسی تینوں سجدے بھی کران گے اسی نمازاں بھی پڑھان گے اسی تسبیحاں بھی پڑھان گے عرض کی تھی یا اللہ بندہ نہ بناویں اللہ فرمایا کیوں نہ بناواں کہنے لگے میں یفسد فیہا ویسفک الدماء کہنے لگے خون ریزیاں کرے گا ایک قتل کرے گا ایک فساد کرے گا اللہ نے فرمایا انی عالم ما لا تعلمون اللہ فرمایا جو میں جاننا تسی نہیں جان دے فرشتیاں نو سمجھ نہیں آ رہی اللہ کی جاندا جو اسی نہیں جان دے پر جدوں کربلا دا میدان آیا نوجوان حسین نے آخری سجدہ کیتا فرشتیاں نو انی عالم دی سمجھ آ گئی اللہ نے دسیا فرشتیوں جنت دے باغاں چ سجدے کرنا سوکھا ہے پر بیٹیاں روندیاں ہوئے بھی پردیس پتھر دی زمین ہوئے ریتلی زمین ہوئے گرم زمین ہوئے پانی بھی نہ ہوئے بچے بھی روندے خیمیاں نو بھی اگاں لگ جان ہوئے بھی پردیس پانی دا پتہ نہ ہوئے جنت دے باغاں چ سجدے کرنے سوکھے نے انج دی تطیری ہے تے سجدہ کرنا اوکھا ہے حسین نے آخری سجدہ کیتا فرشتیاں نو سمجھ آ گئی اللہ نو تسبیحاں پڑھنے والے فرشتیاں دی لوڑ نہیں رب نو تے انج دے بندے چاہی دینے جڑے او دے نا تو پتر بھی قربان کر دینے سبحان ربی العالی بھی سجدے چ پڑھ دینے فرشتیاں نو اج پتہ لگیا فرشتیاں نو انی عالم دی اج خبریں ہو گئی اللہ چاہندا بندیا میرے سجدیاں دی لوڑ نہیں اللہ نے فرمایا فرشتیوں کچھ او ہون گے کیڑے فساد کرن گے کچھ او ہون گے سجدے چ رب دی یاد کرن گے آج انی میں بحث کی تھی میرا دل کر دے دا ترجمہ حضرت پیر باہو کل کروائیے سبحان اللہ گھر جا کے ضرور بولے آج ہے جڑا سنی ماں دا پتر جنہوں اے لگ دا نا کہ میں ساری زندگی حسین دے نانے دے ٹکڑیاں تے پلیاں او بولے سبحان اللہ مسجد مدرسہ گونج جائے میں اگلے جو میں جدو آما تے میں نے پتہ لگے میں ذکر حسین کر کے گیا سا سنی سبحان اللہ کہہ کے گئے سا عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ عمدۃ الکاملین قطب المکملین حضرت سخی فنا فی اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ جدو امام حسین دے آخری سجدے تصور تے تخیل چو ویکھیا نا کہ حلقے تیر ہوئے چودھری صلاح الدین صاحب گردن موڑی نہ جاندی ہوئے اس ویلے پورا زور لگا کہ میرے حسین نے جدو سجدہ کیتا نا تے عشق دی منزل پا لئی نا اس
اس ویلے حضرت سخی سلطان باہو نے کوئی عجیب ہی رنگ پیش فرما چھڑیا. آپ عشق دی منزل تے پہنچ گئے تصور حسین دے آخری سجدے نو ویکھیا نا. پیر باہو رحمت اللہ علیہ فرما دینے عشق حقیقی سوئی جانن جنہ قتل مشوق دے منے وہ عشق نہ چھوڑن تے مکھ نہ موڑن پاویں سہ تلواراں کھنے او جد وال ویکھن او راز مہیدہ او تے جاسن اسے بنے او سچا عشق حسین علی دا باہو او سر دے وے راز نہ پنے. سچا عشق حسین علی دا باہو سر دے وے راز نہ پنے ہو. او جڑا عشق دا راز ہی او نہیں پنیا سر دے دیتا سجدے وچ. سچا عشق حسین علی دا باہو سر دے وے راز نہ پنے ہو. گرامی قدر حضرات سجدے تے آدم نے بھی کیتے, عیسیٰ تائیں سارے نبیاں سجدے کیتے, مصطفیٰ نے بھی سجدہ کیتا ایک مکے دے اندر مدینہ طیبہ دے اندر سجدے چ سر. صحابہ سجدے چ ذرا اکھیاں بند کر کے اس عالم دا تصور کرو جدو نبی پاک مصلی تے صحابہ پیچھے سارے سجدے چ. حسین ٹورے ٹورے آئے آکے ننانے دی کنڈ تے بیٹھ. ان مصطفیٰ سجدے چ تسبیح پہ پڑھ دینے سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی. صحابہ بھی پڑھی جا رہے پر آج مصطفیٰ سجدے چ سر نہیں چک دے. میں سجدے چ سر نہ چکا تو انہوں نہیں پتا کیوں نہیں چک رہے. مقتدین خبر نہیں ہوتی امام سجدے چ کیوں سر نہیں اٹھا رہا پر سجدہ ہی لمبا ہو گیا. حسین اپنی مرضی نہ کھیڑ دے رہے, کھیڑ کھیڑ کے جدو آپ ہی دل کیتا اترے تے چپ کر کے نہ تے گھر تو چلے گئے. ہن نبی سجدے چو سر کیوں نہیں چکیا؟ جی میں سر چکیا تے کدھر حسین ڈگ نہ جاوے ہے نا. ہن سجدے چ نبی نو دو خیال ہے, سجدہ رب نو کیتا رب دا خیال ہے, ایک نبی نو ہور خیال ہے کدھر حسین ڈگ نہ جائے. پتہ لگ گیا نبی نو اس ویلے دو خیال سن, ایک رب دا ایک حسین دا. تے جے کوئی آکھے خیال نماز چ نبی دا آجے تے نماز نہیں ہو دی. نبی انہوں دسیا او مینوں حسین دا خیال آجے تے میری ہو جاندی ہے, تینوں نبی دا آجے تے تیری نہیں ہوں دی. ان تسی سبحان اللہ کوئی نہیں فرمائی. اچھا حسین اچھا جنہوں سمجھ آ رہی گا دیو بولے سبحان اللہ. ان حسین اتر کے جدو گھر گئے نا تے امی نے پوچھیا ہوئے گا کہ کتھے گئے سو؟ آکھیا نانا جی نہ کھیڑن گیا سا. کھیڑا جی او سجدے چ سانجی تے میں آپ ہی کھیڑ کے آ گیا. آکھیا بے تو نانے دے سجدے تے سوار ہو گیا؟ آکھیا جی امی. آکھیا پتر انج نہیں کری تھا. ادھروں نانا بھی آگئے تے گوچ بٹھا کے آکھیا پتر انج نہیں کری دا, جدو سجدے چ جائیے نا تے پھر اوپر سوار نہیں ہوئی دا, تو بھی سجدہ کیونکہ میں تینوں سکھانے نے نا تو بھی کرنے نے. تے گودے چ بیٹھ کے نا تے نانے نو آکھیا نانا جی تساں پھر کنیاں تسبیحاں پڑھیاں؟ آکھیا پتر 72. اچھا ایڈا لمبا سجدہ کر لیا؟ ہاں بیٹا تیری خاطر نا. تے عرض کیتی میں جدو اتر گیا تے تساں فرمایا پھر میں سر چک لیا تے گوچ بیٹھ کے آکھیا نانا جی تساں تے سر چک لیا نا.
پر کربلا چ سونے ایک سجدہ تو میری عزت لی لمبا کیتا ہے کہ میں تیری عزت لی کراں گا پر تساں تے سر چک لیا نا قیامت آ جائے گی حسین نو سجدے چ سر چکدا کوئی نہیں ویکھے گا ہن ایک سجدہ میں کراں گا نانا پھر وہ کیتا نا کربلا وچ ایسا سجدہ پڑھا نوجوانوں اس واسطے عاشق بول کے کہندا ہے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اور اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے سجدے دیو سب نے کیے اس کا نیا انداز ہے تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے تو نے وہ سجدہ کیا بولو سبحان اللہ اے نعرہ لگاؤ عظمت سجدہ حسین میں آج حسین دے اس سجدے دی عظمت پہلے قرآن سنو پھر سجدے تے انہوں سارے ہی کر دینے پڑھا قرآن کے انہوں سجدے سارے کر دینے چلو پھر کدے سائی تُسی نہیں بولے نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو تے جے باندھی ہے پھر سبحان اللہ بولو بھائی اللہ نے رجاء فرمایا للہ یسجد من فی السماوات والارض دوسرے مقام پہ اللہ نے رجاء فرمایا للہ یسجد من فی السماوات وما فی الارض ایک مقام تے فرمایا للہ یسجد من فی السماوات والارض دوسرے مقام تے فرمایا للہ یسجد ما فی السماوات و ما فی الارض ایک جگہ فرمایا من فی السماوات والارض ایک پاسے فرمایا ما فی السماوات و ما فی الارض جڑے درس نظامی بچے کر دے انہوں نے پتہ ہے درسیات پڑھنے والے من لفظ عربی دا من ایک غیر ایک زبیل عقول واسطے آندہ یعنی عقل والے واسطے جڑا سوچ دا ہو توجہ ہے میں تسی سجدہ کریے اسی عقل ماندہ اللہ نے سانو عقل تے شوگر دیتا ہے نا تے اسی من زبیل عقول بچانے ہیں نبیاں سجدہ کیتا جنات سجدہ کر دیں پر ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال ہوندہ کہ ہورے عقلاں والے سجدہ کر دیں نہیں اللہ فرمایا یسجد للہ یسجد ما فی السماوات و ما فی الارض آج جڑا ما ہے نا لفظ ما ایک غیر زبیل عقول واسطے آندہ ہے جنہوں عقل نہ ہوئے مثل پتھر سورج چن ستارے اے سارے درخت شجر حجر نباتات جمادات انہوں تے عقل نہیں نا ہو سکتا کسی نو خیال ہوتا کہ اللہ نو ہو رہے میں ہی سجدہ کرنا اللہ فرمایا نا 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 پڑھئے پھر قرآن اللہ نے رجاء فرمایا للہ یسجد من فی السماوات والارض للہ یسجد ما فی السماوات وما فی الارض اللہ نے فرمایا آگنوں سجدے کرنا والے آؤ اللہ نے فرمایا پتھرانوں سجدے کرنا والے آؤ اللہ نے فرمایا درختانوں سجدے کرنا والے آؤ سورج تن سے ستارانوں سجدے کرنا والے آؤ فرمایا للہ ما فی السماوات وما فی الارض اللہ فرما جنہوں تو سجدے کرنے ہوتے میں نو سجدے کر دینے پتہ لگیا انسان بھی اللہ نو سجدے کر دینے غیر انسان بھی اللہ نو سجدے کر دینے زبیل عقول بھی اللہ نو سجدے کر دینے غیر زبیل عقول بھی اللہ نو سجدے کر دینے اللہ نے سارے اندے سجدے ویکھے پر دی قدرت دا تقاضا ایسی کوئی ایک انج دا سجدہ کرے کہ تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے وہ چاندہ دی منہ کوئی انجدہ سجدہ کرے کہ میں رب ہو کے انہوں کہاں
تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے. انہیں پھر بیکھیا نا کہ ہن نبوت ختم ہو گئی, ہن میں نبی دا دوتا نا آخری نبی دا, تے میرے بعد نبی دا دوترا ہی کوئی نہیں. خیال آیا پھر او سجدہ میں نہ کریں جدے تے رب بھی ناز کرے. پتہ کیوں بھائی میں نماز پڑھا نا تو میرے بچے میرے بل ویکھ کے اونجی پڑھن گے جویں میں پڑھاں گا. میں نے یاد ہے میری دادی جان نے, اللہ تعالیٰ نے کری کرامت کرے, قبر تے بے شمار رحمتہ نزول فرمایا, میں نے نماز پہلی بار انہاں سکھائی. میں اس مدرسے قرآن مجید حفظ بھی کیتا, میں تھے پڑھیا بھی, میں جامعہ نمانیہ چ درس نظامے بھی کیتا, میں دیگر بھی مساجد چ مدارس چ پڑھیا, میں بڑے قاریاں کل اپنے والد صاحب قرآن مجید پڑھیا, والدہ کل قرآن پڑھیا, پر نماز میں آج بھی وہی پڑھنا جڑی میری دادی میں نے سکھائی, یعنی اس طریقے نال. حالانکہ انہاں دا طریقہ قرآن حدیث کے مطابق ہی ہے نا. تو میں نماز پڑھا, میرے بچے انج پڑھن گے جو میں سکھاواں گا یا ویکھاں گا. حسین نے اس امین و نماز پڑھدا ویکھیا سی جڑی ایک رات وچ ایک سجدہ انج دا کر دی کہ رب دی رات مک جاندی تے سیدہ فرما دیاں ایڈی چھوٹی رات اج تے سجدہ مکمل نہیں ہویا. تے آ کے مدینے دی عورتاں پوچھ دیاں سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہوں؟ تے فرما دیاں رات لمبی کدوں ہے؟ اج تے میں ایک باری سبحان ربی الاعلیٰ پڑھیا تے رات مک گئی. فرما دیا میرا تے جی کردہ کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے, میں ساری رات ایک سجدے چی گزار دے وہاں. اچھا حسین نے ہن اس ماں نو سجدہ کردہ ویکھیا تے اس باپ نو سجدہ بھی کردہ ویکھیا جیڑا علی ایڈا نمازی ہے, ایڈا عبادت گزارے, ایڈا عبادت گزارے, ایڈا عبادت گزارے کہ اس علی نو ویکھنا عبادت ہے. وہ کنی کو عبادت کردہ ہوئے گا جنہوں ویکھنا عبادت ہے. اس علی دا لالے جدی اثر دی نماز قضا ہو جائے تو سورج واپس آ جاندہ کہ میں پھر ڈوب جاواں گا, تو نماز پڑھ. انہیں اس باپ کو نماز سکھی, اس ماں کو نماز سکھی, انہیں نماز اس نانے کو سکھی جس نبی نے نماز لے کے آندی تے فرمایا الصلاۃ معراج المومنین, فرمایا سجدے کر دے رہا جے رب دے دیدار ہوندے رہن گے. ان حسین نے اس ماں اس باپ اس نانے کو نماز سکھی, انہیں اپنے ویر حسن نمازاں پڑھ دیاں ویکھیا. او دی بہن انج دے سجدے کر دیئے کہ جنہ موقعہ تے عورتاں وین کر دیئے نا, انہاں موقعہ تے حسین دی بہن زینب سجدے پہ کر دی سی. پھر انہیں ایسا سجدہ کیتا, ایسا سجدہ کیتا کہ تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے. ایسا سجدہ کیتا. میری ملت نوجوانوں, امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو سجدے چ گئے نا, ان فرشتے بھی ویکھ رہے, اور غلمان بھی ویکھ لیاں, سارے ویکھ رہے. 32,000 دا لشکر ہوئے تے بیچ ایک حسین ہوئے. ایک بندے نو 10 بندے مار دے ہومن تے او دی بچن دی امید کھٹ جاندی. 32,000 دا یزیدی لشکر ہوئے. انج پہ جن جنہیں کتے پہندے تھے, تیر چلا رہے, تلواراں چلا رہے, نیزے مار رہے, پتھر مار رہے. تے او سجدے نہیں سمجھے آسان کرا, کسی نے ایک زخم آ جائے نا وہ ہائے کر دے, ہائے کر دے. چور سر تو لے کے پیران تک زخم, 1 2 5 7 10 نہیں. امام علی رضا نو کسے پوچھیا کہ حضور کوئی کہندہ امام حسین نو کربلا دے میدان 70 زخم آئے, کوئی کہندہ نہیں جی 72 سن, ایک کہندہ 82, ایک کہندہ 117, کوئی کہندہ 313. تسی دسو, تسی تے حسین دے پوترے ہو نا, تو ہاڑے تو بعد کون جاندہ. امام علی رضا رو پہ تے رو کے فرمایا چنگی گالے نہ پوچھے میں تو دسیا نہیں جانا تے تو سنیا نہیں جانا. انہیں عرض کی تھی جو تسی نہ دسو تے کون دسے. آپ نے فرمایا کربلا دے میدان چ میرے دادے نو اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے, جتنے قرآن دے. اچھا اینے زخم ہون, اینے زخم ہون, شمر سینے تے بیٹھا ہوئے تے زخم بھی اینے ہون, پر ایک
تے ظاہر زخم نے نا کچھ اندر بھی سن اندر بھی سن او کیڑے سن او اکبر دے جان دا زخم بھی سی او قاسم دے جان دا زخم بھی سی او عباس دا زخم بھی سی او نکے جے اصغر دا زخم بھی سی او مدینہ چھڑن دا زخم بھی سی او مکے سوار حج نے کیتا او بھی زخم سی او یار انہوں آ بھی زخم ہے کہ میں تے ٹر چلیا میری سکینہ رونا انہوں آ بھی زخم ہے انہوں پتہ سی میرے زین العابدین دے ہاتھاں چا ہاتھ کڑیاں تے پیراں چا بیڑیاں پانیاں انہوں آ بھی زخم ہے انہوں پتہ تھوڑی دیر بعد میرے بعد خیمے انہوں ظالمہ اگا لگا دنیا انہوں آ بھی زخم ہے انہوں آ بھی پتہ ہے میری سکینہ ساری زندگی یتیم ہو کے بابا بابا کہہ کے گزار رہی ہیں وہ دے اندرونی زخم بھی نے تے ظاہری زخم بھی نے پر کفیت کیے نوجوانوں یا آخری ویلے شیمر بھی سجدے جدے رک کر رہے آئے سارا جسم بھی زخمی ہے اندر بھی زخمی ہے دل بھی زخمی ہے پھر سارا جسم حسین سخیدہ اے تیرا نال پروتا پھر بھی سید ریت تدید اے نیت نماز کھلوتا آکھیا ویخ میں تینوں انج دا سجدہ کر چلیا نہ کسے کیتا تے نہ کوئی کرے گا توجہ ہے آکھیا میں تینوں انج دا سجدہ کر چلیا نہ کسے کیتا تے نہ کوئی کرے گا او تم آواز ہے لے پھر حسین جے تم انج دا سجدہ کیتا ہے نا تے قیامت تک مسجدہ مینوں سجدہ کرن لئی بنن گیا پر جے اونا مسیحاں تے تیری شہادت دی کانفرنساں نہ کرا دیواں تے مینوں حسین دا رب کون آکھے جتھے مینوں سجدے ہون گے نال ممبراں تے بیٹھ کے تیری شہادت دے خطبے پڑھے آ جان گے نال تیرے سجدے دیاں تعریفاں ہون گیاں جے تو مینوں انج دا سجدہ کر چلے ہیں تے مسیحاں میریاں تے ذکر تیرے مسجدہ میریاں تے ذکر بھی تیرے ہون گے آر پہ کڑی رحمت اللہ علیہ نے اسے بانتے فرمایا جنہ پڑیاں بھائی جنہ پڑیاں عشق نمازاں او کدی نہیں مردے اے مرداں دے درباراں تے اویخ ندی انہیں عشق دی انج دی نماز پڑھی نہ وضو ایک کپڑے نے تھوڑا جو خون لگ جے نا تے بندہ سوچی پہ جاندہ نماز ہونی ہے کہ نہیں او دے جسم تے زخم تیران دے تلواران دے نیزیاں دے بھالیاں دے سارے کپڑے خون نل لتھڑے پر انہیں نہیں سوچے کیوں او باب علم دا پتر سی علی دا پتر سی نا انہیں مسئلہ کدے کلو پوچھنا سی دنیا او دے کلو پوچھ دی سی امام سی وقت دا سارے کپڑے خون دے نہ لتھڑے وضو بھی کوئی نہیں تیمم کر لیا خون بہجے وضو ٹوٹ جاندے شریعت دا مسئلہ ہے پر اتھے سارے کپڑے خون نہ لتھڑے تیمم کر لیا مسلح کوئی نہیں انہیں کربلا دی ریت نو مسلح بنا لیا ہے میری ملت دے نوجوانوں اسی مو طرف کعبہ شریف اتھے پتہ ہی نہیں کعبہ کی سجدہ کرنا ہوئے تھے سامنے لوگ گزر دے ہوں تو لوگ کہندے میرے سامنے کوئی چیز رکھ دے سترہ رکھ دے تاکہ میں سجدہ کر سکا پتہ سامنے یزیدی نے رکھن واسطے چیز بھی کوئی نہیں انہیں کچھ بھی نہیں سوچیا کیونکہ ساری کائنات او دے تو مسئلے پوچھ دی سی انہیں کدے تو پوچھنا سی انہیں بس آخری ویلا آیا نا ایک باری آسمان وال بیکھیا ایک باری زمین وال بیکھیا تے بس آسمان وال بیکھے تے انہا پوچھیا
راضی ہیں؟ نہیں سمجھے نا؟ ایک مصیبت آ جائے نا تو لوگ خدا نہ شکوے شروع کر دیں. اینیاں مصیبتوں سامنے پترہ دیا لاشاں سجے پاسے ویرہ دیا کھبے بھاجیاں تے بتیجاں دیا پیچھے غلامہ دیا قطر لاشاں دا ڈھیر تے سورے اپنے تے لاشاں دے ڈھیر چ کھلو کے نا آسمان ول ویکھ کے شکوا نہیں کیتا کہ آ میرے نال کی پیا کرنا ہے. میں تے نبی دے موڑیاں تے کھیڑ کے ایڈے لاڈاں دا پلیا سا. شکوا نہیں کیتا، نہیں آسمان ول ویکھ کے پوچھا راضی ہے کہ ہور دے ماں ہور دے ماں. تو آواز ہی تو راضی ہے؟ اکھا تیری عزت جلال دی قسم راضی ہیں. تو آواز ارجعی الى ربک راضیۃ مرضیہ. یہ تو میرے تے راضی ہے نا پر تو تے میرے نا تو مر چلے. میں تیرے تے راضی ہوں پر جڑا قیامت تک ہن تیرے نا دا نعرہ مار کے مر جے میں او دے تے بھی راضی ہوں. ہاں دیکھو کربلا اندر کیڑا کھیڑ حسین نے کھیڑیا. لوگ جانا دی بنٹی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لیا ہے. اکھے جیڑی قیمت ہے جب نانے دا دین بچے گا میں او قیمت دے کے بچا کے جاماں گا. گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے آخری سجدہ کیتا تے فرشتیاں نو حیرت وچ ڈال کے رکھ دیتا. تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدوں اپنے خیمے چ نکلے نا تاکہ وقت تھوڑا محرم شریف ختم ہو رہے میرا دل کردہ ان شہادت سنا کے تو انہوں مڑ مدینے ہولے ہولے لے جاواں ملک شام دا ایک چکر لگوا کے اگلے جمعے. آخری ویلہ تے جدو خیمے چو نکلن لگے وہ کیسا منظر ہو گئے. جبہ امیر حمزہ دا زیرہ سینے تے حضرت جعفر تیار دی کمر چ پٹکا حسن دا ہاتھ چ تلوار ذوالفقار مولا علی دی دستار بنی نا تے زینب پوچھ دی اے کیڑی دستار ہے؟ آکھے اے او دستار ہے جیڑی بن کے نانا معراج کرن گیا سی. تے آنکھے چ نکے نکے اتھرو تے زینب فرماندیاں روئے کیوں؟ آکھے جبہ تے امیر حمزہ دے زیرہ جعفر تیار دی پٹکا حسن دے تلوار بابا دی دستار اب نانے دی کوئی امی دی نشانی مل جاندی تے آج حسین پورا ہو جاتا. فرما دیا فکر نہ کری تیری امانت ایک سانب کے میں بھی رکھی ہے. پرانے جو صندوق کی جو چٹی رنگ دی چادر لیا کے تے ویر دے موڑے تے رکھ دیتی. پوچھے بہنے چادر کیڑی؟ فرمایا چاندی بارہ مزارہ دیکھے گئی سی. تے امی نے آکھیا سی زینب آخری ویلے جدو دولہ بڑھ کے نکلنا تے انہوں حسین نو ماں دی یاد ہونی ہے. تے انج کری میری چادر دے موڑیاں تے رکھ دے میں فاطمہ دا حصہ بھی کربلا چ پہ جاوے. اس ویلے حسین ایڈے سونے پہ لگ دے کہ زینب متھا چوم کے فرما دیا ایڈا سونا پہ لگنا ہے. رب کعبہ دی قسم انج لگدا جویں میرا نانا شب اسرا دا دولہ معراج کر. ایڈا سونا حسین پہ لکھے. میں تاریخ دی کتاب وچ پڑھیا کہ امام حسین جدو خیمے چوں نکلے سان تے انج سی کہ صورت مصطفیٰ دی سی، لباس مصطفیٰ دا سی، دستار مصطفیٰ دی سی. بڑی دیر تک یزیدیوں نے آئی سمجھ نہیں سی آری حسین ہے کہ محمد ہے. کچھ یزیدی تے اس گل تو دوڑ گئے انہاں آکھیا دوڑ جاؤ حسین نو بچانو دا نانا مدینے آ گیا. ایڈا سونا حسین آخری ویلے پہ لگ دے. میرے امام جدو خیمے چ نکلنے لگے نا تے روندے نکلے. سیدہ زینب آواز دے کے فرما دیا تو تے اکبر دی لاش تے نہیں رویا. میں تے ویکھیا تو عباس دے بازو کٹھا کردہ نہیں رویا. تو تے قاسم دیا پسلیاں ٹکڑیاں ویکھ کے نہیں رویا. میرے آؤں تے محمد دیا لاشاں چکدیاں بھی نہیں رویا. تو تے اصغر دے حلق دا تیر کھچدا نہیں رویا. اور رویا کیوں ہے؟ تے تسلی دے کے فرما دیا تو تے پتر دین تو وار کے چلے ہیں، میں تے پتر ویر تو وار کے چلے ہیں. دنیا اتے لکھاں پینا پیار نے کمان دیاں اور سچیاں بھی ہون پاویں پتر نہیں کوہاں دیاں. کو بہن نے کہتے ویر تو پتر بھی قربان کیتے. پتر کنوں نہیں پیارے؟ کہنے لگے تو کیوں روے؟ تیرے تو تمہیں پتر وار دیتے نے تو کیوں روے؟ فرما دیا تیری تے نسل قیامت تک جاری رہنی ہے، جوندہ روے تیرے زین العابدین. پر میں تے اپنی نسل ہی کربلا چھڑ کے ٹر چلی ہے. میرے تے دو ہی سن وہ بھی تیرے تو وار دیتے تو کیوں روے؟ سر تے ہاتھ رکھ کے فرمایا ہمیں نانے دی یاد آئی ہے. فرمایا سویرے میں اکبر جو ٹوریا سی نا انہوں دلہ سے میں دیتے سن.
قاسم نو گھوڑی تے چڑھایا تے انہوں تسلیاں تے تھپکیاں میں دیتیاں عباس نو ٹوریا تے تھپکیاں میں دیتیاں پر میں رونا کدے نانا ہوندے نا تے میں نو بھی تھپکی دے کے ٹور دے واہ میرے پتر حسین تسلی رکھ پیوہ دیاں تے ماما دیاں تھپکیاں انسان شیر بنا دے دیاں اکھا کدے آج ابو ہوندے نا آج کدے ماں ہوندی تے تھپکی دے کے ٹور دی میں نو ٹورن والا ہی کوئی نہیں میرے امام روم دے خیمے چو نکلے نالے رو کے فرما دینے جد میرا آج نبی نو ہوئی جبریل برا کے لے آیا جد علی والے خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں واگا پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمیاں بچوں وہ نکلی زینب اس برکا منہ دے کایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑی امڑی دے جائے تو کرو میں تینوں بین ٹورے گا تینوں میں تھپکی دے سیدہ زینب نے ٹوریا کی میں ٹوریا بڑی لمبی گئی خیمے کو حرام مچ گیا میرے حسین چلے سیدہ زینب دوڑ کے نا تے آن محمد سینے تے لیٹ کے گندیاں اٹھو ماموں ٹور چلے اٹھو ماموں نو روک لو حضرت عباس نو حضرت زینب فرما دیا اٹھ عباس تیرا ویر حسین ٹور چلے ام لیلہ اکبر دی لاش نو ہلا کے فرما دیا ابو چلے نہیں جاندے اور روک لے امام قاسم دی ماں ام فروا فرما دیا قاسم پترا او بیخ چاچو ٹور چلے اٹھ چاچو ٹور روک لے ام رباب نکھے جے اسکر نو فرما دیا اٹھ بابا جا رہے نہیں پتر بابا نو روک لے شہر بانو زین اللہ عابدین نو پکار کے فرما دیا وے میرے بیمار پتر اٹھ بابا جا رہے نہیں خیمے اجڑ چلے جاؤ بابا نو روک لو کوئی کہندی چاچو نو کوئی کہندی مامو نو روک لو میرے حسین روم دیا خیمے چو نکلے بی بی رباب دی آواز دی امید آواز تھا اجے نہ جایا جے خیمے چو کو حرام بچے فرمایا اجے نہ رو اجے نہ رو اجے میں خیمے چا اجے نہ رو فرما دیا تھوڑی دیر دے بعد جدو میری سواری خالی ہونی ہے نا میری سکینہ ابو ابو کیا کرو نا او رو لے آجے فرمایا جدو خیمے نو میرے بعد اگاں لگیاں نا او دو کٹھیاں بے کے رو لے آجے فرمایا جدو زین اللہ عابدین نو ہاتھ کڑیاں تے بیڑیاں پہیاں او دو رو لے آجے فرمایا جے رون دے بڑے موقع ہونے نے جدو یزید دی جیلے چے سکینہ رو رو کے ادھی رات ویلے کہنا بابا میں نو نیند نہیں پہی ہوتی او دو رو لے آجے فرمایا جدو لٹیا قافلہ مدینے پہنچے نا او دو نانے نو جا کے دکھڑے سنان دے رو لے آجے اجے میرے سامنے نہ رو میرے حوصلے پست نہیں ہونے کسے در رونا سیدہ میرے باب نے عرض کی دیا سکینہ نو پھر جاندے ہوش کرا جو آپ ایک چیخ مار کے بے ہوش ہو گئے جے تینہ والے ہو 7 سال دی میرے امام دی شہزادی ایڈی حوصلے والی بچی ہے نا او مدینہ پیدل ٹوری مکے آئیو نہیں روئی او مکے آکے نہیں روئی مکیوں پیدل ٹوری کربلا آئی نہیں روئی 7 محرم نو پانی بند ہو گیا ایک بار رو کے پانی نہیں منگیا 10 محرم ویلے انہیں چاچے دے بازو کٹ دے دیکھے اس 7 سال دی بچی نہیں روئی قاسم دیا پسلیاں ٹوٹیاں نہیں روئی اکبر دی لاش تے گھوڑے دوڑ دے نہیں پہ روندی اصغر دی لاش ویکھ کے نہیں روئی اصغر دا خالی پہ گھوڑا ویکھ کے ماں نو غش پہ جاندہ ہے پر او نہیں روندی کہ انہوں پتہ سی میں ابو دی لڑ لیاں جب میں روئی نا تو میرے ابو نے رو پڑھنے او نہیں روندی میرے بابا نہ رون پر جب بابا ٹورے نا اس بچی دے زبط دے سارے بندہ نہیں ٹوٹ گئے وہ بچی چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئے میں لاہور دے ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ویکھی لوگ پانی پہ پیلان دے سن میں پوچھا کی ہویا کہہ لگے اسی صاحب دا بدھ دبئی ٹر گیا نا 2 سال بعد ہونا بیٹی باپ نو جاندہ بے کے چیخ مار کے بے ہوش ہو گئی
میں نے خیال آیا دبے تے 2 سال بعد آئی جانا او کی میں روئی ہوئے کہ جنہوں پتہ سی بابا آنا ہی کوئی نہیں سکینہ چیخ مار کے بے ہوش ہوئی میرے امام سکینہ نو ہوش کرا رہے اٹھ دی نہیں بارو شیمر دی آواز ہے حسین جلدی کر باہر آ میرے امام آ کے گھوڑے تے بیٹھے اکھاں چتھونے پر گھوڑا ٹردا نہیں فرما ٹردا کیوں نہیں گھوڑے مڑ کے خیمے بل بیکھیا میرے امام جدو انج خیمے بل بیکھیا تیاں والے ہو سکینہ نو ہوش آ گیا انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے کہ بیٹی نو جھڑک مار دے میں نا تے پیو کہندا خبردار میری دھی نو کوئی جھڑک نہ مارے تو اڈا کچھ نہیں کھاندی ہے تے پیو اجے جوندے تیاں پلو پھڑ لینا تے باپ چھڑاندے ہی نہیں میری دھی دا کدھر دل نہ دکھ جاوے او یار آج بھی عید آ جائے نا تے بچیاں ویراں تو کپڑے نہیں مانگ دیاں ابو تو مانگ دیاں کیونکہ تیاں دا مان باپ ہوندے نے نہیں تے پوچھ کسے یتیم کو نو او کسے دے بچے نو کوئی جھڑک مار دے وہ کہندا میں ابو نو دساں گا تے یتیم نو کوئی جھڑک مارے تے او کی آکھے میں کینوں دساں گا دا تے باپ ہی کوئی نہیں پوچھے یتیم کو باپ کی ہوندے سکینہ ہوش آگے او سیدادی پردے جو تے نہیں نکل سکتی پر خیمے دی اوٹے چونے نکے نکے ہاتھ جوڑ لے سکینہ رو کے بھی آخری ہے بابا یا جینو جایا جائے بابا سکینہ مر جائے گی نالے ہاتھ جوڑ دیئے نالے آخ دیئے بے گوڑے آئے جینا جامی میرا چاچا گیا نہیں آیا اجے تے میرا بھی اکبر بھی نہیں آیا اصغر اجے نہیں آیا بابا لے کے نا جامی اجے تے بابا ویکھے ہی نہیں نوجوانوں میرے امام سواری تو نیچے آ گئے سینے لاؤں کے فرمایا سکینہ ندھیے چپ کر جاؤ انج نہیں کری جاؤ انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا پردیساں وچ لے آ کے تیاں نال انج نہیں کری جاؤ فرمایا سکینہ رونا ندھیے میں پانی لے کے آنا انہیں جفوار لے آؤ کہن لگی میں نہیں جان دینا چاچا پانی لین کے نہیں آئے میں پانی بغیر رہ سکنے بابا بغیر نہیں رہ جانا میں ابو کنو کھا گی مدینہ کدے نال جاواں گی کدے سینے دے سواں گی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائی کہن لگی امی نال تے اصغر سو گئے فرمایا نہیں دیئے مدینہ دیاں گلانے نہیں کربلاں دے قانون بدل گئے نہیں انہوں تے امی نال سویا کریں گی اصغر میرے نال قبر جو سویا کریں گا کہن لگی بابا جانا ضروری ہے ادا سے جاؤ یتیم کنوں کہن دین فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے جو سارے پہ کہن دین سکینہ یتیم چلی ہے سینے لا کے فرمایا نہیں سکینہ نجیدہ باپ مر جائے او بچہ یتیم ہو گئی جفا مار کے کہن لگی یتیم نہ کرے آ جائیں یتیم تے نکرہ چھوے کے رون دینے بابا میں یتیم نہیں بننا یتیم تے دیوارہ لگ رگ رون دینے بابا یتیمانو تے پوچھ دائی کوئی نہیں جنہ دیاں دے باپ مر جان او تے ویرہ کھلے ہوں دیاں نے اتھے جاواں گی ویر بھی کوئی نہیں میرے امام نے فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھچ کے سینے نالو خیمے چلے گئیاں کہن لگی پھوپھی اماں دو گڑیاں بابا ویکھ لین دیں تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا چیخا مار کے رون دیئے نالے کہن دیئے شالا مرن نا ویر کسے دے نہ ہون نمانیاں بینا جس بین دو ویر نہ کوئی اس کی دنیا دو لینا میری ملت نوجوان
آخری جڑا جملہ خیمے فرمایا سی میری سکینہ دا خیال رکھیا سکینہ نو روندہ چھڑ کے جانا کو سوکھا سویرے کمہ تے جاندے تے بچے روندے نا تے ماما کھچ کے اندر لے جام تے بچے چیخاں مار دینے او کی میں روئی ہوئے گی میرے امام سکینہ نو روندے چھڑ کے روندے میری ملت دے نوجوان تیر تلوار نیزے بھالے شیمر سینے تے کھلو کے اس طرح تلوار کی تھی میرے امام نے پورے ذہن اپنی گردن مبارک موڑ کے سجدہ کر کے کہا سبحان ربی العالی شمر نے تلوار چلائی تے میرے امام دا سر اقدستان تو جدا کی تا سیدہ زہرہ پاک آ گئی تصور تے تخیل چرز کرو اکھیا آ جاوے میرے پردیسی پتراتے میں چک لواں بچ چولی شاءاللہ جان دوزخ نو سارے جنہ لاش مٹی بچ رولی اور جتا متھا نبی چمدہ سی انہا ظالمہ نے اس متھے نو کربلا دی ریت چ رولیا میرے امام دی لاش مبارک تے گھوڑے دوڑائے او کیڑا ظلم ہے جڑا یزیدیاں کربلا جو حسین دی ذات تے نہیں کیتا میری ملت دے نوجوانوں پر انہیں صبر کو لو تے نماز کو لو کم لیا تے آکھیا بیخ لو میں صبر بھی کر رہا تے میں نماز بھی پڑھ رہا میرے امام نے آخری سجدہ کیتا تے امت نو پیغام دیتا چاہے کتنی مصیبت آ جائے خوشی وچ بھی سجدے رب نو کرے ہو تے دکھ وچ بھی سجدے رب نو کرے آ جائے سجدہ نہ بھولے آ جائے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے امام حسین دے آخری سجدے دا واسطہ اللہ سانو سجدے دی توفیق